الحمد لله الذي خلق الإنسان والصلاة والسلام على صاحب القرآن وعلى آله وأصحابه أصحاب الجنان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم صدقت يا رب العالمين وصدقت يا رسولي يا خاتم النبيين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھیے الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله گرامی منزلت عوام اہل سنت حاضرین و ناظرین و سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اج دے جمعۃ المبارک دے خطاب وچ میں اللہ پاک جل شانہ دا خاتم الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نو حکم اعلان رسالت فرمانا فرشتیاں دے سردار جبریل دا ببارگاہ مصطفی حاضر ہونا قرآن مجید دی وحی اول لے کے آنا اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا غار حرا نو منتخب فرمانا اور او دے وچ جا کے معتکف ہونا اس ساریاں چیزاں عرض کرن دا ارادہ لے کے آیا سادہ لفظاں چ انج کہہ لو کہ اج دی تقریر وچ تسی واقعہ غار حرا سماعت کر کے جاؤ گے دعا فرماؤ اللہ پاک جل شانہ سانو ساریاں نو حضور خاتم النبیین صلی اللہ علیہ وآلہ وسلم دے لے آندے ہوئے اور حضور دے پیش کیتے ہوئے اللہ پاک دے پاک اور سچے دین اتے ہمیشہ رکھے استقامت عطا فرمائے اسی سچے دین تے حضور دی غلامی اچ موت عطا فرمائے اور اسی سچے دین تے کل قیامت دے دن حضور دے غلاماں وچ اٹھن دی سعادت عطا فرمائے میرے دوستو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے غار حرا دا انتخاب کیوں کیتا یہ تسی سماعت کرو گے اگے جا کے غار حرا دا تعارف پیش کرن لگا غار کہندے نے پہاڑ دے وچ موجود کھو نو بڑے سارے شگاف نو جدے آیا جایا جا سکے عربی زبان دا لفظ غار فارسی وچ بھی بولیا جاندہ ہے ہندی وچ بھی بولیا جاندہ ہے اردو وچ بھی بولیا جاندہ ہے اور ساڑی پنجابی وچ بھی انہاں زبانہ وچوں لیا کے بولیا جاندہ ہے
ہرا دا نام ہے پہاڑ دا، یا پھر پہاڑ دا نام نور ہے، جبل نور۔ مکہ مکرمہ خانہ کعبہ شریف دی چوہدی تو چار دیواری تو تقریباً 4.5 کلومیٹر دور اے پہاڑ مکہ شریف دا جنہوں جبل نور کیا جاندہ ہے، ادھے تے موجود ایک غار چھوٹی جئی جنہوں غار ہرا کیا جاندہ ہے، اور اس نسبت نال اس پورے پہاڑ نو میں کوہ ہرا یا جبل ہرا کہہ دیتا جاندہ ہے۔ میں صدقے جاواں اس پہاڑ دی خاصیت ایوے کہ اس غار اچ بیٹھ کے اس پہاڑ اتے کھلو کے سامنے خانہ کعبہ شریف نظر آؤں ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اس غار وچ کی لین جاندے سن اور کدوں جاندے سن، کس واسطے جاندے سن، ہن تسی سماعت کرو گے۔ نبی پاک علیہ السلام دی جدوں عمر شریف ہوئی نا 40 سال، ادوں اس غار وچ جبریل میرے آقا والوحی الہی لے کے آیا۔ تقریر دا آغاز کریں گے حدیث پاک تو، جامع الترمذی شریف ابواب المناقب، بابو ذکر الرؤیا الصادقۃ عند بدء النبوہ، اور بک وائز نمبرنگ دے مطابق ترمذی شریف دی حدیث نمبر جے 3632۔ اونچی آواز سے کہہ دیں سبحان اللہ۔ حضرات گرامی توجہ تے پیار نال مراسیل حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ وچوں روایت سماعتاں وچ محفوظ کر کے لے کے جانا۔ ان عائشہ ام المؤمنین رضی اللہ تعالیٰ عنہ وسلام اللہ وصلاۃ اللہ علیہا انہا قالت اول مبتدئ بہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من النبوۃ حین اراد اللہ کرامتہ ورحمت العباد بہ اللہ یرا شیئا الا جاءت کفلق الصبح فمکث علی ذلک ما شاء اللہ ان یمکث وحبب الیہ الخلوۃ فلم یکن شیء احب الیہ من ان یخلی جناب اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ میرے تے تواڈے کریم نبی دی زوجہ مطہرہ نبی پاک علیہ السلام کولوں سنی ہوئی اے داستان محبت امت نو سنا رہیاں نے، فرماندیاں نے اول مبتدئ بہ رسول اللہ من النبوہ۔ آؤ میرے روحانی بیٹے بیٹیوں میں تانوں دسنیاں اللہ دے پیارے حبیب دی ابتدائے نبوت کس طرح ہوئی ہے، یعنی سرکار کائنات نے اللہ دے حکم دی تعمیل کر دیا ہویا اعلان رسالت کے میں فرمایا ہے، کہندیاں نے ہین اراد اللہ کرامتہ ورحمت العباد بہ، جدوں اللہ پاک نے اپنے آخری پیمبر اپنے پیارے حبیب دکھیاں دے طبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے سر اقدس و انور دے اتے تاج کرامت اڑھان دا ارادہ فرما لیا ورحمت العباد بہ، جدوں اللہ پاک نے اپنے آخری نبی دے قدمہ دے دھوون دا صدقہ مصطفیٰ نو سچی شریعت دے کے اس شریعت دا صدقہ اپنے بندیاں تے کرم فرمان دا ارادہ فرما لیا۔ اچھی آواز سے سبحان اللہ۔ اللہ پاک نے جدوں اس سوہنا ارادہ فرما لیا، فرما دیاں نے حضور دے ابتدائے نبوت دی ابتدا سرکار کائنات دے سچے خواباں تو ہوئی، کہندیاں نے اللہ یرا شیئا الا جاءت کفلق الصبح، آمینہ دلال جڑا خواب ویکھ دے سن انجائی سچا ثابت ہندہ سی، جمیں رات دے ہنیریاں تو بعد سویر دے اجالے سچ ہندے نے۔
صدقے جاواں حضور جیڑا خواب ویکھ دے نے 100% ٹرو ثابت ہوندا ہے 100% سچا ثابت ہوندا ہے میں قربان جاواں نبیاں نو اسی طرح اللہ پاک فرشتہ بھیجن تو پہلے وحیاں بھیجن تو پہلے اپنے پیغام بھیجن تو پہلے سچیاں خواباں وکھاندا رہیا ہے میں قربان جاواں نبی دی نبوت والی اکھ بیٹے پاویں کھلی ہووے تے پاویں بند ہووے جدوں ویکھدی ہے حق اور سچ ویکھدی ہے بات کولونی کر کے جاواں گا امام متقی ہندی علیہ الرحمہ دی کتاب مستطاب کنز العمال فی سنن الاقوال والافعال وچوں فرمان مصطفیٰ پیش خدمت عن ابن سعد رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم الا معشر الانبیاء علیہم السلام تنام اعیننا ولا تنام قلوبنا او کما قال اونچی آواز سے مسکرا کے کہنا ہے سبحان اللہ حضور جانے کائنات مفخر موجودات علیہ تحیات و تسلیمات آپ ارشاد فرماندے نے انا معاشر الانبیاء لوگ اسی جڑا نبیاں دا گروہ اسی جماعت انبیاء و رسول و مرسلین و پیغمبران گرامی ساڑی خصوصیت اسپیشلیٹی ہے جے تنام اعیننا او ساڑیاں اکھاں تے سو جاندیاں نے مگر ولا تنام قلوبنا ساڑے دل نہیں جے سوندے ساڑیاں نبیاں دیاں اکھاں تے سو جاندیاں نے پر دل جاگ دے رہندے نے انبیاء و مرسلین دیاں اکھاں پاویں ستیاں ہون پاویں جاگ دیاں ہون پاویں کھلیاں ہون پاویں بند ہون جدوں ویکھ دیاں نے اللہ دا پیغام ویکھ دیاں نے نبیاں دے خواب بیٹے جھوٹے نہیں ہوندے انبیاء و مرسلین دی چشمان رسالت و نبوت و پیغمبری دے دیکھے ہوئے خواب انہاں خواباں وچ اللہ دے پیغام ہوندے نے وحی الہی ہوندی ہے صدقے جاواں او جو نبی دا خواب جھوٹا ہوندا نعوذ باللہ اللہ دا نبی ابراہیم خواب وچ بیٹے نو ذبح کرن دا حکم پا کے کدی بھی سگے بیٹے جگر پارے حضرت اسماعیل دے گلے تے چھری نہ رکھدا جے نبوت دی اکھ دا ویکھیا ہویا خواب نعوذ باللہ من ذالک جھوٹا ہوندا باطل ہوندا کدی بھی حضرت یعقوب نبی اپنے بیٹے حضرت یوسف سونے نبی دا خواب سن گئے انہاں نو اس خواب نو لکان دا مخفی تے پوشیدہ رکھن دا حکم نہ دین دے بلکہ 50 سال بعد بھی نبیاں دیاں خواباں سچیاں ہویاں آہا نبی نہیں میں کلے نبی نہیں نبیاں دے سردار دے خواب دی گل سنان لگا سیرت حلبیہ والے لکھ دینے آمینہ دلال نے ایک دہاڑے خواب ویکھیا اٹھ کے اپنی امت نو سنایا لوگوں میں خواب دے اندر ویکھیا کہ میرے اہل بیت کرام دے مقدس تے پاک خون دے اندر ایک چت کبرا کتا کالے تے چٹے رنگ دا ڈب کھڑبا ابلک کتا میرے اہل بیت دے مقدس خون وچ اپنا گندا منہ پیا مار دے میری آقا نے خواب دیکھ کے سنا دیتی اس خواب دا ریزلٹ آیا تعبیر ہوئی شرمندہ تعبیر ہویا 50 سالاں بعد آفٹر 50 ایئرز قبلہ کس طرح علامہ قسطلانی اور علامہ حلبی لکھ دینے صدقے جامع کنز العمال وچ بھی کنایت نے روایت موجود ہے حضرت امام حسین رضی اللہ عنہ علی نبینا و علیہ السلام جدوں 10 محرم والے دن جمعۃ المبارک دے دن سن 61 ہجری جدوں تیراں تے تلواراں دی بارش تے بچھاڑ اندر اپنے کوڑے تو تھلے ڈگے شمر لعین ابن ذلجوشن علیہ اللعنہ دوڑ کے آیا میرے امام دی چھاتی تے چڑھ کے بیٹھ گیا کہنے لگا حسین مرن واسطے تیار ہو جا امام حسین نے مسکرا کے فرمایا تیاریاں تے تسی کرو ساڑیاں تیاریاں دے مسجد نبوی دے ممبر تے چولی چ بٹھا کے ساڑے نانا جی نے کروا کے کلے آئے
اونچی اونچی آواز سے سبحان اللہ۔ میں قربان جاواں میرے نبی پاک دے نواسے نے نگاہ ولایت و شہادت اٹھائی، شمر لعین دے چھاتی تو کپڑا ہوا دے جھونکے دے ٹکران دے سبب اڑیا، ویکھیا چھاتی تے ڈب کھڑپے داغ نے، امام حسین دے زخمی لباں تے زخمی جی مسکراہٹ رقصاں کر گئی، رقص کر گئی، رقصاں ہو گئی۔ فرمایا صدق رسول اللہ جدی، او میرے نانا ابو اللہ دے آخری پیارے رسول نے سچ فرمایا۔ شمر لعین دے کان کھڑے ہوئے، کہنے لگا شبیر کی فرمایا تیرے نانا جی نے؟ فرمایا میرے نانا جی نے فرمایا زی کہ میں ویکھیا میرے اہل بیت پاک خون اندر ایک ناپاک ابلک کتے نے اپنا ناپاک منہ ماریا، میں نو یقین ہو گیا ہے تیرے خنجر نلی میں شہادت دا پیالہ پینے، تو ہی میرا قاتل ہے، کیونکہ دنیا ادھر دی ادھر ہو جائے حسین دے نانا جی دی حدیث تے غلط نہیں نہ ہو سکدے۔ آباد رہو میرے مترو تے میرے پترو، نبی کریم علیہ السلام دی اکھ دا ویکھیا ہویا خواب جھوٹا نہیں ہو سکدا۔ ساڈے خواب کدی جھوٹے ہوندے نے، کدی سچے ہوندے نے، کدی برے ہوندے نے، کدی اچھے ہوندے نے۔ بخاری مسلم دی متفق علیہ روایات شاہد نے، سرور کائنات نے فرمایا، الحضور نے فرمایا الرؤیا الصالحۃ من اللہ والحلم من الشیطان، او کما قال علیہ السلام۔ حضور فرماندے نے برا خواب شیطان واللہ ہوندہ ہے، اچھا خواب خدا رحمان واللہ ہوندہ ہے۔ سرکار نے مزید فرمایا جدوں کوئی تواڈے وچوں صالح تے نیک تے اچھا سونا خواب ویکھے دوجیاں نو سنائے، اگر برا خواب ویکھے ڈر کے اکھ کھل جائے، ایک تے سناوے نہ کسے نو تے 3 مرتبہ کھبی سائیڈ تے ویکھ کے تھک گئے، بیٹے اللہ تعالیٰ خوشیاں عطا فرمائے۔ تے نبی پاک علیہ السلام دی حدیث جے بندہ اللہ دا ذکر کر دیاں پھر سو جائے اکھاں میٹ لوے، میں قربان جاواں بلکہ صحیح البخاری شریف دی حدیث مبارکہ نمبر 6999 پیش کرن لگا۔ ان ابی سعید الخدری رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الرؤیا الصالحۃ جزء من 46 جزءا من النبوہ، او کما قال علیہ السلام۔ زین آزر نے سارے آندے میریاں سرکاراں نے مسکرا کے فرمایا اچھا اور نیک خواب نبوت دا 46واں حصہ ہے، اور مجمع الزوائد و منبع الفوائد دے ورڈز نے حضور کائنات دے پیمبر نے ارشاد فرمایا الرؤیا المؤمنی، اگے حدیث دا اے ٹیکسٹ ہے، اے عبارت ہے، یعنی صرف اچھا خواب نہیں فرمایا، مؤمن دی اکھ دا ویکھیا خواب نبوت دا 46واں حصہ ہے۔ لیکن ایتھے سیرت نگاراں نے ایک بڑا پیارا نقطہ بیان کیتا، وہ کہندے نے سرکار اپنی اکھ دے ویکھے ہوئے خواب دی گل پہ کردے نے، نبوت دا 46واں حصہ ہون دا مطلب ہے بھی وہ کہندے نے نبی پاک علیہ السلام نے 6 ماہ تک سچے خواب دیکھے۔ اعلان نبوت تو پہلے، وحی الہی دی آمد تو پہلے، قرآن دے دھرتی تے اترن تو پہلے، جبریل دے غار حرا وچ سرکار نو لے آ کے اقرا والی وحی دین تو پہلے کتنے مہینے تک سرکار نے سچے خواب دیکھے؟ 6 مہینے تک۔ تے 23 سال نو اگر 6 مہینیاں نو حصہ بنائیے نا 23 سالاں دا، بیٹے ایک سال چ کتنے مہینے؟ 12، 6 مہینے دے پیریڈ ایک سال چ کتنی مرتبہ ہوندے نے؟ 2 مرتبہ، 6 دونی 12 تے 23 سالاں چ 6 مہینے کنی واری آن گے؟ 23 دون 46 واری 6 مہینے آن گے۔ قبلہ اس تو پتہ چلیا 46 سالاں دا اگر 46واں حصہ 23 سالاں دا اگر 46واں حصہ بنایا جائے تے 6 مہینے بندے نے۔ یہ دا مطلب ہے کہ نبی پاک علیہ السلام نے اپنے بارے فرمایا ہے کہ سچے خواب
خطاب نبوت دا 46واں حصہ نے عالی وقار حضرات میرے تے تواڈے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم 6 مہینے تک سچے تے بڑے بڑے سونے خواب ویکھ دے رہے جو میرے آقا نے خواب ویکھنا چمک دی دمک دی صبح دے اجالے دی طرح سچا تے حق ثابت ہو جانا تے میرے نبی پاک علیہ السلام نو خواب بیٹے کیوں دکھاندے جا رہے نے دکھائے کیوں جا رہے نے اس واسطے کہ حادثاتی طور تے جبریل امین نہ اترے بلکہ سرکار پہلے مانوس ہو جان نبی پاک علیہ السلام مینٹلی ریڈی ہو جان نبیاں دے سردار تیار ہو جان کہ جبریل ہن میرے کول آن والا ہے میں قربان جاواں میرے آقا نو مزید ایہو جیاں ہور بھی نشانیاں وکھائیاں جا رہیاں نے کس طرح دیاں امام قسطلانی المواہب اللدنیہ بالمناہ المحمدیہ وچ خامہ فرسانے لکھ دینے آمینہ دے چاند نے جدو مکے دے پہاڑا وچوں گزرنا مکے دے جنگلی علاقیاں وچوں گزرنا سرکار دیاں سماعتان صداواں ٹکرانیاں کہن والے کہندے نے السلام علیکہ یا رسول اللہ دے پیارے رسول توانو سلام ہوئے توڑے تے سلامیاں ہوون نبیاں دے شہنشاہ جدو پچھے نو مڑ کے ویخ دینے کوئی زی روح نظر نہیں بیٹے تیری مسکراہٹ نو میرا سلام کوئی زی روح جاندار نظر نہیں آؤں جے نظر آؤں دینے اشجار دیاں کتاراں پتھراں دیاں کتاراں چٹانا تے پہاڑ نظر آؤں دینے ظہیر شاہ نو ممبر رسول تے بیٹھ کے کہن دے صدقے جامع اسلام میرے آقا نو اشجار کر دینے درخت کر دینے میرے آقا دے غلام بن کے حضور نو پہاڑاں دے پتھر سلام کر دینے اونچی آواز سے سبحان اللہ تسی کہو گے حضور اے دلیل تواڈی کی یہ کولوں اپنے کولوں ٹامک ٹوئی مار دیتی جے کہ پہاڑ سلام کہندے سن یا اے دے وچ کوئی دلیل بھی ہے تواڈے دے عقب وچ دے پیچھے دے پسے پشت اے دے بیک گراؤنڈ وچ قبلہ میں دلیل پیش کرن لگا صحیح مسلم شریف کتاب الفضائل اونچی آواز سے سبحان اللہ حدیث مبارکہ سماعت کرنا تے بابا غلام علی صاحب مدد اللہ العالی آپ اکثر فرمائش بھی کر دے ہوں دینے آج قدرتی میرا موضوع یہ بن گیا میں حدیث پیش خدمت ہے میری طرف آج دی تقریر دا توفہ جے تواڈے ساریاں واسطے انجابر ابن سمورۃ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم انی لأعرف حجرا بمکہ حجرا بمکہ حجرا بمکہ کان یسلم علی قبل ان ابعث انی لأعرفه الآن او کما قال علیہ السلام آمینہ دے در یتیم میرے تے توڑے رسول کریم علیہ تحییت و تسلیم فرمان دینے اور میرے امتیوں کی پوچھ دے اعلان نبوت تو پہلے قبل ان ابعث اس تو پہلے کہ میری بیعت ہوندے میں اس مکے دے پتھر نو جاننا وا پہچاننا وا کانا یسلم علیہ جڑا منو سلام محبت پیش کردہ سی سرکار فرمان دینے انی لعارفہ الآن اور مدتاں بیت گئیاں اور پتھر منو اجے بھی پھلیا نہیں میں انہوں اچھی طرح 100% انہوں میں پہچاننا ویاں جاننا ویاں تسی کہو گے اتنی زور لا کے گل کیوں سنائی جے آہستہ آواز بھی سنا سکتے سو میں کہنا میں زور تاں لا کے سنا رہا وا سنیو تواڈے عقیدے تو نثار جاواں وہ جڑے مصطفیٰ تے درود و سلام بھیج دینے آقا پاک انہاں خوش نصیباں نو بھول دے نہیں ہمیشہ یاد رکھ دینے اونچی آواز سے سبحان اللہ تاجدار ختم نبوت قاری صاحب تھوڑی جی آواز کھول دیو تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت
آؤ پھر اسی بھی جھوم کے نظرانے درود و سلام پیش کر لئیے تے کہہ لئیے مدینے کے والی حبیب خدا ہو تم پہ کرو درود و سلام. موضوع بڑا لمبا یار بار بار تنگ نہ کریا کرو پڑھ لیا کرو چھتی چھتی پڑھو اگلی تقریر سنو پھر. مدینے کے والی حبیب خدا ہو تم پہ کرو مدینے کے والی حبیب خدا ہو تم پہ کرو درود و سلام. تم ہی ہو امام صفِ انبیاء. او شہزادے چک دیا دیوانیاں تم کیوں نہیں بول رہا یار تم ہی بول کے کہنا ہو تم پہ کرو تم ہی ہو امام صفِ انبیاء. جیو ہو تم پہ کرو ہو تم پہ کرو درود. صحیح رب تمہیں سے ڈرتا نہیں جب سے ہوا ہے یہ کامل یقین. صحیح رب تمہیں سے ڈرتا نہیں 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 جب سے ہوا ہے یہ کامل یقین کہ دیدار ہو کا قبر میں تیرا. جیو میرے پتروں تے میرے متروں ہو تم پہ کرو درود سلام. تم ہی ہو امام صفِ انبیاء ہو تم پہ کرو. اماں جی عائشہ الصدیقہ سلام اللہ علیہا ارشاد فرما دیا نے فَمَكَثَ عَلَى ذَلِكَ مَا شَاءَ اللَّهُ أَن يَمْكُثَ. جدوں تک اللہ پاک نے چاہیا آمینہ دے لال دیاں سونیاں سرمگی اکھاں اے سچے خواب دیکھ دیاں رہیاں یعنی 6 months تک 6 مہینیاں تک سرور کائنات دی چشمانے نبوت سہانے خواب دیکھ دیاں رہیاں. پھر جدوں 6 مہینے گزر گئے ہن اگلے جملے دا مزہ لیو. حبب الیہ الخلوت. میرے آقا نو تنہائی نل محبت ہو گئی. میرے آقا نو اکیلے رہن نل تنہا رہن نل محبت ہو گئی. میرے آقا دے سینے وچ سیکلوژن لونلی نے سمجھ گئے تنہا رہنا خلوت گزینی خلوت نشینی محفلاں تو دور کلیاں رہن دی. حضور نو محبت ہو گئی. تنہائی میرے آقا نو پسندان لگ پئی. میں قربان جاواں تنہائی کوئی ماڑا موٹا عمل نہیں ہے. صوفیاء کرام فرماندے نے الخلوت صفت اہل صفوا. او تنہائی برائی دی جڑ نہیں ہے. کئی بندے تنہا رہن نال بندے نو وسوسے آوندے نے پٹھے الٹے خیال آوندے نے. نا اے اپنا ظرف ہے. پانڈے وچ قبلہ جیو جیا پانڈے دا ظرف ہوے اللہ دی طرفوں بھیجی ہوئی بارش نے او جیا اگوں اونوں فیض دینا ہوندا ہے. اے تے اپنے کلیجے دی دل دی گل ہے اپنے دماغ دی گل ہے اپنی ذات دے اوصاف دی گل ہے. صدقے جاواں صوفیاء کرام فرماندے نے اللہ دے برگزیدہ بندیاں دیاں صفتاں وچوں ایک صفت تنہائی ہے. سبحان اللہ کہہ لو یار. تنہائی نو ہر بندہ اپنے لفظاں بیان کردا ہے. پھر شاعراں نو پوچھو شاعر تے تنہائی جدوں بیان کردے نے رنگ بھر دیندے نے. وہ کسے شاعر نے کیا خوب آکھیا سی کہندا ہے ایک قیامت ہے کہ ہر شام گزر جاتی ہے تو نے دیکھا نہیں نقشہ میری تنہائی کا. اے بچیاں دے چہرے تے اداسی چھا گئی. پتر میں تنوں اداس نہیں ہون دینا. اگر اجازت ہوئے تو میں اپنی ایک غزل پڑھ کے سمجھا دیواں اپنا ایک کلام پڑھ کے سمجھا دیواں. قبلہ او دے مقطع پہلے پڑھاں گا مطلب بعد اچھتے پھر بعد اچھ باقی شعر میں لکھے ظہیر تنہائی کا عالم بھی عجب عالم ہے.
عالم بھی عجب عالم ہے، کان پھٹتے ہیں خاموشی سے پکاروں سے نہیں، کان پھٹتے ہیں خاموشی سے پکاروں سے نہیں، مطلب گل سے گلزار سے چندہ سے ستاروں سے نہیں، اب بہلتی یہ میری آنکھ نظاروں سے نہیں، گل سے گلزار سے چندہ سے ستاروں سے نہیں، تم میری لہد سے یوں ہو کہ پرے کیوں گزرے، لوگ کتراتے ہیں لوگوں سے مزاروں سے نہیں، گل سے گلزار سے چندہ سے ستاروں سے نہیں، اور تھام لے آ کہ میرا ہاتھ میرے مالک جان، تھام لے آ کہ میرا ہاتھ میرے مالک جان، کوئی امید مجھے اور سہاروں سے نہیں، کوئی امید مجھے اور سہاروں سے نہیں، گل سے گلزار سے چندہ سے ستاروں سے نہیں، اور دل خزاں کی اداسی سے ہے مانوس ہوا، تنہائی سنیو، تنہائی کنو کہندے نے، دل خزاں کی اداسی سے ہے مانوس ہوا، اب کوئی غرض مجھے شوق بہاروں سے نہیں، گل سے گلزار سے چندہ سے ستاروں سے نہیں، نہ ڈبوتی مجھے لہریں تو کنارے ملتے، سب تہاڈی واہ واہ، تہاڈی کیا بات ہے حسن سماعتی، نہ ڈبوتی مجھے لہریں تو کنارے ملتے، مجھے منجدھار سے شکوہ ہے کناروں سے نہیں، اب بہلتی یہ میری آنکھ نظاروں سے نہیں، ہن سمجھ گئے تنہائی کنو کہندے نے، پھر سنیو مقطع، زہیر تنہائی کا عالم بھی عجب عالم ہے، کان پھٹتے ہیں خاموشی سے پکاروں سے نہیں، قبلہ توجہ کرنا، نبی پاک علیہ السلام دے قلب پر نور دے اندر ساڑھے بھائی نے مسجد دی خدمت کی، کس طرح
500 रुपया कारी साहब का है, 500 रुपया कारी साहब को पेश कर दिओ, 500 रुपया साडा है। किबला तवज्जो है जे सारियां दी। जिहड़े बंदे मस्जिद की खिदमत करते हैं बाकायदगी नाल अपने पैसियां च आलिमां फाजिलां दा हिस्सा समझते हैं, और समझते हैं कि बई इन्होंने साडे वास्ते जिंदगी अपनी वक्फ कर दी है, काल अल्लाहु काला रसूलुल्लाह ही सुनाते हैं, इन्हां दी खिदमत करनी है। तो जिहड़े समझते हैं बई जिस तरह साडे घर च टैलां सोहणियां लगदियां ने, अल्लाह दे घर च भी टैलां सोहणियां लगदियां ने, जिवें साडा घर सोहना फबदा है ते दिल खुश हुंदा है वेख के, इस तरह अल्लाह दा घर भी सोहना बनिया होवे ते सोहना लगदा है। अल्लाह पाक जल्ल शानुहू जेड़े अहबाब किसी भी दीनी इदारे नाल सहीहुल अकीदा आलिम दीन नाल प्यार दा इजहार करदे ने, और अच्छे इदारे जेड़े इश्के खुदा व मुस्तफा दा दर्स देंदे ने उन्हां नूं प्रोमोट करदे ने, सपोर्ट करदे ने। अल्लाह मेरे सब वीरां ते भरावां दे पुत्रां दे रिज़्क़े हलाल विच बरकतां दा नुज़ूल फरमाए। किबला गल दूर निकल गई, नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम नूं खलवत अच्छी लगन लग पई। मेरे आका ने कलियां कलियां रहना, फलम यकुन शैउन अहब्ब इलैहि मिन अन यखलु, हत्ता कि मेरियां सरकारां नूं तन्हाई तो वध के कोई चीज अजीज ते महबूब न रही। मैं निसार जावां, मैं कुर्बान जावां। आका करीम ने महफिलां तो दुनिया वालियां तो अलग थलग रह के अल्लाह नूं याद करना, और गारे हिरा दी सिलेक्शन किंज होई। हुण मजमा भी भख गया ते गल भी नुक्ता रोज ते आ गई जे। गारे हिरा दी सिलेक्शन मेरे नबी ने किंज कीती। किबला अल मवाहिब और सीरत हलबिया दे अंदर लिखिया होया है, दीगर कुतुब सीयर दे अंदर मौजूद है कि इस गार जबल नूर दी गारे हिरा दे अंदर सरकार पहले नहीं सनगे, पहले कुरैश दे और भी लोग मिल्लत इब्राहिमी दे मुताबिक अल्लाह अल्लाह करन वास्ते इस पहाड़ दी गार विच जांदे सन। हुण अगली गल, जेड़ा बंदा सरकारे कायनात नाल प्यार दा तोहफा लैके साडी मस्जिद च आउंदा है ना, और ये समझदा है कि मैं अल्लाह दा कुरान ते मुस्तफा दा फरमान भी सुनना है, नाल नाल सरकार दे इश्क दी खैरात भी नाल लेके जानी है। सुनियो, इस पहाड़ दी गार विच लिखिया होया है, कुरैश खानदान विचों सब तो पहले जेड़ा बंदा गया ना, और नबी पाक दे दादा जी हजरत अब्दुल मुत्तलिब शान। इतनी आवाज च नहीं, सीने दी आवाज नाल कहना है सुभान अल्लाह। हजरत जनाब ख्वाजा अब्दुल मुत्तलिब सरकार अल्लाह अल्लाह करने वास्ते मिल्लत इब्राहिमी दे मुताबिक जिक्र खुदा करने वास्ते तन्हाई दे नाल इस गारे हिरा विच कई कई दिहाड़े गुजारदे सन। बाबा जी आबाद रहिए। बाबा बशीर साहब ने ए पैसे पेश कीते ने, अल्लाह पाक कबूल व मंजूर फरमाए जी, हुजूर पाक दे नाम दे अल्लाह कबूल फरमाए। मेरे आका कल क़यामत दे दिन तुहाडी बांह फड़ के जन्नत दे जन्नाल लेके जान। ऊंची आवाज से सुभान अल्लाह। यार तुहाडे नाम ते कोई 20 रुपये खर्च करे ते तुहानू चंगा लगदा है, ते जेड़ा हुजूर पाक दे नाम ते खर्च करे हुजूर पाक नू चंगा ना लगेगा। निसार ते कुर्बान जावा। किबला तवज्जो तीन हिमाक दा तालिब गल दूर निकल गई, वक्त थोड़ा ते गल्लां बहुतियां। हुजूर ताजदारे कायनात दे दादा जी जांदे रहे, फिर नबियां दे सरदार ने जदों तन्हा रहना शुरू कीता, सरकारे कायनात पहाड़ां विच जाके अल्लाह अल्लाह करदे ने। कई बंदे कहंदे नहीं जी, जिबरील ने आके सरकार नू नमाज पढ़नी सिखाई जी, नबी पाक नू ते खुद नहीं सी पता कि मैं नबी बन के आया। वो चलिया अपनी अकल दा इलाज करा। वो जिबरील ते आया 40 सालां तो बाद, ते मेरे नबी ये पहाड़ां च जाके की करदे सन? सरकार ने पहले इबादतां करके दसिया, जिबरील ते साडा खादिम है, अल्लाह दा पैगाम लेके आने वाला है। अल्लाह नू याद करन ते तरीके ते असीं डायरेक्टली अल्लाह कोलों ही सुन के आए आ। कुर्बान जावा। नबियां दे सरदार बाहर जांदे ने, पहाड़ां विच जाके एतिकाफ करदे ने। एतिकाफ दा लुगवी माना हुंदा है अलग थलग होना, अपने आप नू अपने नफ्स नू रोक लेना। अगर मैं लफ्ज़ एतिकाफ जुबान दे एतबार नाल, लिसान दे हवाले नाल अगर लुगवी एतबार नाल बोलां ते जायज़ है, ठीक है, लेकिन अगर इस्तिलाही मानिया च एतिकाफ कहिए ते ओ एतिकाफ नहीं सी, क्योंकि एतिकाफ करने वास्ते मस्जिद दा होना शर्त है। ये मस्जिदां ते नहीं सन, ते पहाड़ियां सन। सदके जावा नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम जांदे ने, पहाड़ां ते जाके अल्लाह अल्लाह करदे ने। ते गारे हिरा दी सिलेक्शन किंज होई, हुण मैं दसन लगा पुत्रो। ए गारे हिरा विच सरकार खुद नहीं गए, इन्हें दावत दे के बुलाया।
زندگی جو میرے پترہ نے میرے مترہ نے ویرہ نے پہلی مرتبہ ایک گل سننی ہے اگر پہلے سنی ہوئے تو اٹھ کے کہہ دیو جی شاہ صاحب اسی تے پہلے گل سنی ہے توجہ کریو ذرا انشاءاللہ گپ نہیں مار کے جاواں گا امام اجل امام ابو القاسم عبد الرحمن بن عبداللہ المعروف امام علامہ سہیلی علیہ الرحمہ دی عربی کتاب مستطاب الروض العنف بیروت دا چھاپا کل جلدہ 7 جلد نمبر 2 صفحہ نمبر 256 اتے امام سہیلی علیہ الرحمہ تعارف پیش کر دینے جبل نور تے جبل ہرا تے غار ہرا دا کہندے نے صدقے جائیے اے پہاڑ پتہ کیڑا پہاڑ ان الہرا کان من جبال الحرم کہندے نے حرم شریف دے پہاڑاں وچوں ایک پہاڑ ہے جدا نام پہاڑ ہرا ہے جدا نام جبل ہرا ہے کہندے نے اس پہاڑ دی سب تو وڈی خصوصیت ہے توجہ کریو سینے تے کلیجے تے ہاتھ رکھ کے سنیو نبیاں دے سردار دی شان علامہ سہیلی رقم تراز نے ایو پہاڑے ہوال جبل الذی نادا رسول اللہ اس پہاڑ نے اللہ دے رسول نو صدامہ دیتیاں نہیں سمجھ آئی بندیاں نو گال دی یہ جو سمجھو ایو پہاڑ جنہیں پکار کے اکھیا سی کرم کی ایک نظر مجھے پہ خدا را یا رسول اللہ میری تقریر مکوی جانی ہے بندیاں نے جو سوچ دے ہی ہونا ہے بولیے کہ نہ بولیے چادرہ چو ہاتھ کڑیے کہ نہ کڑیے کرم کی ایک نظر مجھے پہ خدا را یا رسول اللہ خدا را یا نہیں آواز آئی نعرہ مار کے خدا را یا اے نعرہ تے ساڑھا پہچان ہے اے نعرہ تے ساڑھی آئیڈنٹیٹی ہے کوئی بندہ ایک باری یا رسول اللہ دا نعرہ لا دے بنا پتہ لگ جاندہ ہے یہ بھی وہ صحیح قبیل جو ہیں جس طبقے جو اسیاں مل کے ساریاں نے نعرہ مار کے کہنے خدا را یا منو میں تقریر پلا دی تیجے یار خدا را یا کرم کی ایک نظر مجھ پہ خدا را یا رسول اللہ ہوں تمہارا میں تمہارا تمہارا یا نعرہ مار کے کہنے ہوں تمہارا میں تمہارا تمہارا تسی خیال ذہن چو کٹ دیو کہ جنوری دی 14 تاریخ ہے سمجھو جون جولائی دی توپ لگی ہے تمہارا یا میں راضی ہوں تمہارا میں تمہارا تمہارا یا رسول اللہ کیا کہنے جیو شاد تے آباد رہو کدی تتی ہوا بھی تنو چھو کے نہ ٹچ کر کے نہ گزرے صدقے جاما میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نو اس پہاڑ نے پکاریا تے پکار کے کیت کیا زی صدقے جاما امام سہیلی نقل کر دینے ہی نقال لہو ثبیرم وہو علا ظہری نبی کریم علیہ السلام پہاڑا وچ جا کے اللہ نو یاد کر دینے اپنی اور کائنات دی تخلیق تے تفکر و فکر کر دینے غور کر دینے نبیان دے سردار کوہ سبیر تے بھی مکہ دے ایک پہاڑے بیٹے کوہ سبیر جبل سبیر تے سبیر نامی پہاڑ تے سرکار جان دینے اللہ اللہ کر دینے اعتقاف کر دینے مجاورت اختیار کر دینے مراقبہ اختیار کر دینے صدقے جامع ایک دیاڑے سرکار جبل سبیر تے موجود سن ایک کوہ سبیر میرے نبی نل گلاں کرن لگ پیا نہیں مسکرائے تسی یار پہاڑاں نے کدی ساڈے نال بھی گلاں کیتیاں نے دا مطلب ہے اسی ہو رہا میرا دلا
سرکار نال گلاں کرن لگ پیا اوے کیوں نہ پہاڑاں دے پتھر میرے نبی نال گلاں کرن بیٹے بہت شکریہ کیونکہ میرا نبی پہاڑاں دا بھی رسول بن کے آیا ہے یہ پہاڑ بول کے عرض کر دے کہندے اہبط عنی آقا جی میرے تو تھلے اتر جاؤ آقا جی میرے تو تھلے اتر جاؤ میرے نبی نے مسکرا کے زلف لہرا کے فرمایا کوہ سبیر میں تیرے تو نیچے کیوں اتر جاواں سبیر وچوں آواز آئی آقا اس واسطے میں تانوں اترن دا کہہ رہا وا گستاخی تے بے ادبی نہ سمجھو فإنی اخاف ان تقتل علی ظہری مینوں خطرہ ہے کدھر قریش دے لوگ مکے دے گھنڈے تانوں میری چھاتی تے میرے سینے تے میری چٹاناں تے شہید نہ کر دین آقا جی تہاڈیاں رگاں وچوں بہن والا نبوت والا خول کدھر میرے پتھراں تے میریاں چٹاناں نو رنگین نہ کر جائے فاعذب تے اللہ دی طرف مینوں عذاب دا شکار نہ کر دیتا جائے حضور میرے تو تھلے تشریف لے جاؤ ہاں مینا دلال نے پگڑی دے پلو نال ہنجو صاف کیتے میرے آقا نیچے تشریف لے آئے ہن کلیجہ بڑا کر کے گل سنی اے او دا عشق سی بے ادبی نہیں سی او دا اپنا عشق سی عشق دے قبلہ عشق دے انداز ہر بندے دے نرالے ہوندے نے صدقے جاواں او کوئی کپڑے ماڑے پا کے گنبد خضرا تے حاضری دیندا ہے کہ سرکار کائنات نو میں اپنا آپ وکھان تے نہیں نہ آیا فقیر بن کے آیا تے کوئی ٹینشن ہو کے جاندا ہے او جدا صدقہ ملیا اونوں وکھائیے تے صحیح کنیاں ٹوراں نے میرے دوستو میرے تے تواڈے کریم نبی علیہ السلام کریمہ دے کریم نبی نو مخاطب کر کے کہن لگا کوہ سبیر حضور تسی میرے تو نیچے تشریف لے جاؤ سرکار غمگین ہو کے جدوں تھلے اترے ہن کلیجہ وڈا کر کے گل سنیو اللہ تواڈے اتھرواں نو قبول کر لے کیا بات ہے تواڈے ذوق سماعت دی ٹوپے والیو ہمیشہ سلامت رکھے اللہ تانوں میرے نبی جدوں کوہ سبیر دے پتھراں تے چٹانا تو تھلے اترے نا میں قربان جاواں اس پہاڑ دیاں زیارتاں تسی کر کے آئے ہو اللہ بار بار سانو غار ہرا اور کوہ ہرا دی زیارت نصیب کرے جدوں سرکار کوہ سبیر تو تھلے اترے فنادا ہرا الیہ یا رسول اللہ جبل ہرا نے ندا دے کے پکار کے آکھیا آقا جے تسی ٹینشن نہ لو وہ تھو اتر کے میرے والا جاؤ میں جو ہے حضور منو مہمان نوازی دا موقع دے وہ میں قربان جاواں میرے آقا کوہ ہرا تے چلے گئے پھر غار ہرا جدوں میرے نبی نے سلیکٹ کر لئی ایدے وچ اللہ کرنا شروع کر دیتا ہن آؤ صحیح البخاری شریف دی حدیث نمبر 3 میں صدقے جاواں اے وی حضرت عائشہ الصدیقہ تو مروی ہے نبیاں دے سردار صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت بی بی خدیجہ دے ہاتھ دا بنیا ہویا کاک لینا کاک کہندے نے انہوں تسی انگلیش وچ CAKE کیک ہوندا ہے نا کیک ہے جڑے چھوٹے چھوٹے کیک اسی کھانے ہیں کیک سانو گلے بھی مل جاندے نے سکے بھی مل جاندے نے کئی اقسام دے کیک بیکریاں تے موجود ہوندے نے ہن کوئی بندہ فتوا نہ لا دے جی اس ویلے کیک کتھے ہوندے سن تے میں کدوں کہہ رہی ہوں اس ویلے او کیک میں اے تھوڑا بول رہا میں کہہ رہی ہوں پروڈکٹ ایہو جہی ہوندی سی لیکن اودا نام سی عربی وچ کاک کاف عین کاف ڈنڈے والے کاف دے نال جویں قبلہ آٹے اور میدے نو خشک کر کے اے بسکٹ تے راستے کیک بنائے جاندے نے اما خدیجہ نے آٹے نال خشک کر کے کاک بنا دینا نہ بولو اللہ تے ویکھ دئیے نا او میں صدقے جاواں او کوئی عورت پیے دی روٹی پکاندی ہے بیٹے کوئی MNA دی روٹی پکاندی ہے کوئی میاں صاحب دی روٹی پکاندی ہے کوئی بی بی خان صاحب دی روٹی پکاندی ہے کوئی شیخ صاحب دی روٹی پکاندی ہے کوئی شاہوراں دی روٹی پکاندی ہے
کوئی عالم دین دی روٹی پکاندی ہے او کوئی کسے پنڈ دے نمبردار دی روٹی پکاندی ہے میں اپنیاں روحانی ماما تو صدقے جاواں او جنہاں نے نبیاں دے سردار دیاں روٹیاں پکائیاں نے حضرت اماں خدیجہ نے ایک خشک چیزاں بنا کے سرکار کائنات نو نال زیتون دا تیل دے دینا زیتون دا تیل صدقے جاواں وتینی والزیتون اے وہی درخت ہے جدا ذکر اللہ نے قرآن وچ کیتا قسمہ چکیاں زیتون نو حضور نے ارشاد فرمایا زیتون دے درخت تو فائدہ حاصل کرو اے دے روغن نو اے دے آئل نو اے دے تیل نو بطور سالن استعمال کرو اور سرکار رغبت نال کھاندے سن قبلہ سرور کائنات ہور بھی چیزاں لے کے جا سکتے سن لیکن یہ چیزاں جلدی خراب نہیں ہوندیاں تو نبی پاک اتھے 3 دن یا 7 دن یا مہینے تو تھلے تھلے کچھ دن گزار کے آؤندے سن سرکار تاں لے کے جاندے سن تاکہ میری امت واسطے سنت بن جائے کہ کل دی روٹی بچا کے رکھنا یا انتظام کرنا توکل علی اللہ دے خلاف نہیں سنت مصطفیٰ کوئی نہیں پلے پئی گل کوئی نہیں پلے پئی گل پھر سمجھان دی کوشش کرنا کئی بندے کہندے نے حضور یہ بچا بچا کے جوڑ جوڑ کے رکھی کیوں آندے ہو حق حلال دی بچا کے رکھنی بھی سنت مصطفیٰ ہے غریباں دا خون چوس کے نہیں یتیماں دا حق مار کے نہیں حق حلال دی کما کے کل واسطے بھی رکھی جا سکتی ہے اور میں صدقے جاواں میرے تے تواڈے کریم رسول حضرت بی بی خدیجہ دے ہاتھ دا بنیا ہویا اے روٹی نما کاک لے کے زیتون دا تیل لے کے سرکار نے مسکیناں نو کھلاندیاں ونڈدیاں صدقہ و خیرات کردیاں باقی ماندہ نال لے کے کوہ ہرا تے چڑھ جانا غار ہرا وچ میرے آقا کریم نے کئی کئی دہاڑے گزارنے اور میں قربان جاواں پھر او ویلا آ گیا جدوں اللہ نے قرآن دا نزول کرنا سی قبلہ امام بخاری علیہ الرحمہ نقل کردنے حتی جاءہ الحق وہو فی غار ہرا آقا کریم ایک دہاڑے غار ہرا دے وچ سن کے حق سرکار کو لا گیا حق تو مراد اللہ دا دین ہے اور باقی جتنے بھی اے مذہب نے نا سارے ایس وقت جھوٹے نے سچا دین دین اسلام ہے جڑا دین میرے آقا لے کے آئے نے اس وقت سچا دین ہے صدقے جاواں میرے آقا علیہ السلام دے دین تو بعد کسی اور دین نو سچا نہیں کیا جا سکتا اپنے اپنے وقتاں وچ سارے دین سچے سن سارے مذاہب سچے سن جڑے کتاباں دے نال جڑے نبیاں دے نال ریلیٹڈ نے صدقے جاواں حضرت جناب جبریل امین آ گئے جاءہ الملک فرشتہ آ گیا نبیاں دے سردار کل فرشتہ آ گیا نبیاں دے سردار کل فرشتہ فرشتیاں دا سردار جبریل امین آ گیا اور میں چہریاں دی مسکراہٹ پڑھ رہا کیا بات ہے چاس آ جائے گی اگلی گل جدو سنو گے یہ مہینہ کیڑا سی سرکار رمضان شریف دا پورا مہینہ اتھے جا کے گزار دے سن اور یہ مہینہ رمضان شریف دا سی اللہ دے قرآن نے ارشاد فرما دیتا سورہ بقرہ فرما دی شہر رمضان الذی انزل فیہ القرآن رمضان المبارک دا وہ مبارک تے مقدس مہینہ ہے جدے وچ اللہ فرماندا ہے قرآن شریف نو اتاریا گیا ہے تے رات کیڑی سی صدقے جاواں رات دی سحری کیڑی رات گزری سی اللہ قرآن وچ فرماندا ہے سورہ قدر 30واں پارہ انا انزلناہ فی لیلۃ القدر اللہ فرماندا ہے اسی اس قرآن نو لیلۃ القدر وچ نازل کیتا صدقے جاواں دو چیزاں پتہ چل گئیاں کہ اے جڑی رات گزری سی سحری دا وقت میں کولوں نہیں کیا سیرت نگار لکھتے نے نقشہ کھچتے نے صدقے جاواں مہینہ سی رمضان المبارک دا ہن قبلہ تسی کہو گے شاہ جی دنویں دس دیو تہاڈا کی جانا ہے کتاباں جو ڈبے رہندے ہو پورا ہفتہ سانو رات دس دیتی جو شب قدر سی سانو مہینہ دس دیتا جے مہینہ کیڑا سی رمضان شریف دا دنویں دس دیو او دن پتہ کیڑا سی او پیر شریف دا دن سی ہن تسی کہو گے گپ مار رہے ہو اندازہ لا رہے ہو کیونکہ سنی بریلوی ہو نا تے پیر والے دن سرکار دا میلاد ہویا ہے تانوں ویسے ہی پیر والے دن بڑا چنگا لگدا ہے تاں کہ اج نا صحیح مسلم شریف کتاب الفضائل وچوں حدیث مبارکہ پیش کرن لگا کتاب الصوم وچوں ان ابی قتادہ رضی اللہ تعالی عنہ قال ان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سئل عن صوم الاثنین فقال فیہ ولدت
وفیہ انزل علی او کما قال چہریاں تے مسکراہٹ ویکھنی چاہنا میں نبیاں دے سردار نو پوچھا گیا آقا جی جدوں پیر دا دن آوندا ہے تسی روزہ رکھ لیندے ہو ہفتے چ اتنے دن ہوندے نے دن تے سارے اللہ نے بنائے نے پتر مہربانی بیٹے مہربانی سر اٹھائیو اے سارے دن اللہ دے بنائے نے آقا جدوں پیر دیاں نوری گھڑیاں ہوندیاں نے تسی روزہ رکھ دے ہو ہر پیر دا روزہ رکھن دی ریزن وجہ سبب کاز علت کی ہے توجیہ کی ہے نبیاں دے سردار نے پکڑی درست کی تھی مسکرا مسکرا کے زلف لہرا لہرا کے فرمایا کیوں نہ رکھیے پیر دا روزہ فیہ ولدتو وہ ایسے دن تے ساڈا میلاد ہویا سے فرمایا اسی دن تے میری ولادت ہوئی سی میں پیدا ہویا سا وفیہ انزل علیہ تے اسی دن میرے تے قرآن کریم نازل کیتا گیا میں صدقے جاواں اس دیٹ کلیئر قبلہ مہینہ بھی پتہ چل گیا کس رات دی سہری سی پتہ چل گیا تے دن کیڑا چڑھ رہا سی وہ بھی پتہ لگ گیا ہن سنیو ذرا حضرت جبریل امین آ گئے پہلے تے روایات وچ اے بھی موجود ہے سیرت دیاں کتاباں اندر کے سرکار نو جبریل نے آکھیا سونے مبارک ہوئے تسی اللہ دی آخری رسول بن کے آئے ہو لیکن امام بخاری دی صحیح بخاری شریف دی جڑی میں حدیث پڑھنی شروع کی تھی ایدے وچ الفاظ موجود نہیں جبریل نے آؤندیاں ڈائریکٹلی نبیاں دے سردار نو مخاطب کر کے آکھیا اقرا سونیاں پڑھو سونیاں پڑھو سونیاں پڑھو اقرا فعل امر واحد مذکر حاضر دا صیغہ سونیاں پڑھو اگوں حضور نے کی فرمایا ما انا بقاری میں نہیں پڑھن والا ایک اہل حدیث حضرات پتہ کی کہندے نے دیوبندی حضرات وہ کہندے نے سرکار نے فرمایا ما انا بقارین میں تے پڑھیا ہویا ہی نہیں میں تے پڑھیا ہویا ہی نہیں میں کی پڑھاں اچھا ویسے بندیاں نو یار تھوڑا جہا سوچنا چاہیے کہ جڑا ساری دنیا نو پڑھان آیا وہی نہیں پڑھیا ہویا سرکار دا لقب حضور دا وصفی نام صفاتی اسماء گرامی وچوں امی ضرور نام ہے سرکار دا مطلب امی دا مطلب بے پڑھیا ہوندا ہے لیکن اے دا مطلب نہیں کہ میں پڑھیا ہی کچھ نہیں دا مطلب ہے کہ میرا استاد کوئی دنیا دار نہیں میرا استاد ڈائریکٹ پروردگار ہے اس تو بھی اولی سبحان اللہ بول لو کوئی گل نہیں حضور نے ارشاد فرمایا ما انا بقاری ایک قاری لفظ قاری کی یہ قبلہ قرأ یقرأ قراءۃ فہو قاری باب فتح اے اسم فاعل جے پڑھن والا قراءۃ بمعنی پڑھنا کہندے نہیں فلانا بندہ قرات بڑی اچھی کردا ہے قرت نہ کریا کرو کہندے قرت بڑی اچھی قراءۃ لفظ ہوندا ہے قراءت جڑے عربی لفظ ہوندے نے انہاں نوں بگاڑیا نہ کرو اسی طرح مسجد نو ہے بندے مسجد کر دے رہندے نے مسجد چلنا نہیں مسجد جا رہے ہیں ٹھیک ہے جی مسجد ویسے پنجابی زبان دا لفظ ہے بول بھی لیا جائے تو کوئی گناہ والی گل نہیں لیکن کوشش کریا کرو مسجد لفظ بولیا کرو اسی طرح اے جڑا میں ہن لفظ بولیا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں قاری نہیں میں قاری نہیں ہن تسی کہنا ساڈے نکے نکے منڈے قاری نہیں سرکار قاری نہیں سن قاری دا مطلب ہوتا ہے پڑھن والا سرکار کہنا چاہ رہے نے جبریل وہ جڑیاں کتاباں نے نا وہ میں نہیں پڑھیاں جڑیاں لوکاں کول بیٹے حضور دا یہ معجزہ سی عظیم الشان کہ سرکار نے یوسف علیہ السلام دا قصہ سنایا موسیٰ دا قصہ سنایا عیسیٰ دا قصہ سنایا آدم دے واقعات سنائے ابراہیم و اسماعیل دیاں محبت تے وفا والیاں داستانہ سنائیاں علیہم الصلاۃ والسلام لیکن ایہی تے سرکار دا معجزہ سی کہ کسی دنیا دار استاد کولوں بیٹھ کے کتاباں پڑھیاں ہوندیاں تے مکے دے کافر بھونک کے کہندے لے ساڈیاں کتاباں جو پڑھ کے سانوں ہی سنانا ہے کہنے قرآن آندا ہے اللہ نے پڑھن دتیاں نہیں کتاباں پھر او واقعات بھیجے وہ ادھروں سن کے سرکار کول جاندے سن ادھروں جا کے کتاباں چ ویکھدے سن حرف بحرف سچ نکلدا اس گل تے جڑا بندہ نہ بول سکیا میں ارمان لے کے جاواں گا ڈٹ کے سینے دا زور لا کے کہنا ہے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت
تاجدار ختم نبوت آقا کریم علیہ السلام نے مسکرا کے فرمایا ما انا بقاری میں پڑھنے والا نہیں، میں قاری نہیں. جناب جبریل امین علیہ السلام نو گویا میرے نبی نے آکھیا کہ میں کتاباں نہیں پڑھیاں یا میں اپنی کوشش نال نہیں پڑھ سکدا. حضرت جبریل امین نے کی کیتا، اما عائشہ صدیقہ اس مقام تے آ کے ہن ڈائریکٹلی یعنی پہلے انڈائریکٹ بیان کر رہی سن، ہن ڈائریکٹ سرکار کائنات دیاں گلاں بیان کرنیاں شروع کر دتیاں. کہندیاں نے حضور جانے عالم نے فرمایا فاخذنی، جبریل نے مینوں پکڑ لیا، فغتنی، پکڑ کے سینے نلا کے بھینچ لیا، پکڑ کے سینے نلا کے کوٹ کے بھینچ لیا، دبا دیتا حتی بلغ من الجہدہ. اتھوں تک کہ نبی پاک علیہ السلام فرماندے نے مینوں مشقت دا احساس ہویا. پھر جبریل امین ثم ارسلنی، مینوں چھوڑیا، پھر فرمایا عرض کیتا اقرا، حضور ہن پڑھو. میں پھر آکھیا ما انا بقاری، میں پڑھنے والا نہیں. جبریل نے پھر وہی عمل کیتا، فاخذنی، مینوں پکڑ لیا، فغتنی ثانیہ، دوسری مرتبہ پکڑ کے سینے نال لا کے مینوں بھینچ لیا. تے جناب جبریل امین نے اتنا بھینچیا کہ پسینے آ گئے. نبیاں دے سردار فرماندے نے جبریل نے پھر مینوں چھوڑیا، تیسری مرتبہ فرمایا اقرا، پڑھو نا. جبریل نے معروض کیتا پڑھو. میں آکھیا ما انا بقاری، جبریل تینوں ایک مرتبہ دسیا میں پڑھنے والا نہیں. جبریل امین نے پھر پکڑیا، اپنے سینے دے نال سینہ لگا کے رج کے کھٹ دیتا تے مشقت دے آثار نمودار ہو گئے. ہن جبریل نے کی آکھیا؟ جبریل نے آکھیا اقرا بسم ربک الذی خلق. قبلہ آباد رو میرے تے تواڈے کریم رسول رسولاں دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نو مخاطب کر کے جبریل نے قرآن حکیم دیاں سورہ علق دیاں پہلیاں 5 آیتاں، یہ پہلی وحی ہے سرکار دی بارگاہ وچ. جبریل پہلی مرتبہ اللہ دا قرآن لے کے آیا. جبریل کہندا اقرا بسم ربک الذی خلق. حضور پڑھو نا اپنے رب دے نام دے نال پڑھو. قبلہ جے سینے وچ اتنی بھی ایمان دی رتی ہے، جے پھرکی دماغ دی کام کر دی ہے، جے کول اتنا بھی بھیجا ہے، وہ بندہ سمجھ جائے گا کہ قرآن دی اس آیت نے دس دیتا ما انا بقاری. ان دا مطلب کی ہے؟ اے دا مطلب ایسی سرکار فرما رہے سن میں اپنی کوشش نال نہیں پڑھ سکتا. جبریل کہندا اقرا بسم ربک الذی خلق. سرکار تانوں کنے کیا تسی اپنی کوشش نال پڑھو، تسی اپنے رب دے نام نال پڑھو. پار والے بندے بھی مسکرا کے کہو سبحان اللہ. سونے آؤ تسی اپنی کوشش و کاوش نال نہیں بلکہ تسی اپنے سونے رب دے نامے نامی اسم گرامی دے نال پڑھو. الذی تواڈا او رب خلق الانسان من علق. او تواڈا پیارا رب، سونا رب، عظیم رب، عزیز رب جن نے انسان نو جمے ہوئے خون دی پھٹکی تو پیدا کیتا. اقرا وربک الاکرم. سونیا پڑھو پڑھو پڑھو، کیونکہ تواڈا رب جڑا جدے نام نال پڑھنا سٹارٹ کیتا جے نا، او تواڈا رب سارے کریماں وچوں بڑا عزت والا ہے. او دی شان اے وے الذی علم بالقلم. وہی رب جن نے انسان نو قلم دے ذریعے لکھنا پڑھنا سکھایا ہے. الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم. وہی رب جن نے انسان نو او کچھ سکھا دیتا جیڑا کچھ پہلے نہیں سی جاندا. صدقے جاواں اے 5 آیتاں جبریل امین نے جدوں پیش کر دتیاں امام بخاری دی حدیث پاک لے آندی ہوئی تے واپس آؤ. فرجع بها الى خدیجہ. نبیاں دے سردار وحی الہی دیاں 5 فرسٹ آیات لے کے 5 پہلیاں آیتاں لے کے جدوں واپس اما خدیجہ کول پہنچے نا، میرے آقا دے وجود
باوجود تے کپ کپی تاری میرے آقا دا دل کپ کپا رہا ہے میرے آقا نو سردی لگ رہی ہے میرے آقا نے جا کے فرمایا زمیلونی زمیلونی اے خدیجہ مینوں کمبل اڑا دیو مینوں کمبل اڑا دیو فزملو سرور کائنات نو حضرت اماں خدیجہ نے جلدی نال کمبلی اڑا دیتی کمبلی اڑا دیتی میں صدقے جاواں حضرت بی بی خدیجہ نے دستبوسی کر کے عرض کیتا ہویا کہ یہ لجپال آمینہ دلال نے خلاصتاً گلاں دسیاں میرے کل فرشتہ آیا انہیں آ کے مینوں اے گلاں کیتیاں نے حضرت جناب خدیجہ نو سرکار نے اے گلاں دسیاں نال فرمایا اے خدیجہ لقد خشیت علی نفسی مینوں اپنی جان تے خطرہ ہے ایتھوں پھر بندے جڑے بندے کتاباں پڑھ دے ہی اس واسطے نے نبی پاک دی شان کٹائی کے نہیں جا سکتی ہے حالانکہ سرکار دی شان کٹان واسطے کوئی ذریعہ اللہ نے کوئی دروازہ کھلا ہی نہیں چھڑیا لیکن کئی بندے پڑھ دے ہی کتاباں تانے نبی پاک دا نقص کتھوں لبے گا بے عیب نبی دی ذات وچ عیب تلاش کرنے والے ہو ایتھے بھی بندیاں نے حضور دی عزت تے حملہ کیتا کہندے نے او نبی پاک پہچان نہیں سی سکے کہ فرشتہ ہے کہ شیطان ہے لہذا نبی پاک ڈرن لگ پہ چپ کر اے نبیاں دے سردار والا فرشتے نو نہ پہچان دے اے میرے آقا دے چولے جبریل چلاندا رہے بچپن دے اندر میرے آقا دا شک صدر کیتا جبریل امین نے او فرشتے تے صحیح حدیث وچ موجود ہے دارمی اور مشکات وچ موجود ہے حدیث وزن میں تانوں کئی مرتبہ اس مسجد سے سنائی ہے میرے آقا دا دو فرشتیاں نے وزن کیتا ایک فرشتے نے آکھیا تول ذرا آمینہ دے لال نو انہیں ترکڑی چ ایک پاسے مینوں رکھیا ایک پاسے ایک بندہ رکھیا سرکار کہندے نے میں وزن ہی نکلیا پھر انہیں آکھیا اینوں 10 نال تولیا گیا بھاری میں نکلیا پھر 100 نال تولیا گیا 1000 نال تولیا گیا وہ پہلے نے مسکرا گیا کہ چل چھاڑی یار ترکڑی چک چلیے سونے نو ساری دنیا ساری امت نال بھی تولیا جائے گا آمینہ دا چان بھاری نکلے گا چل چلیے اور میرے آقا نو والا فرشتے بھلے سن ہاتھ ہو گئی یار تواڈے علی نبی پاک نو شک دا شکار کر کے پیش کر رہے ہو میرے نبی شک دا شکار نہیں اور میرے نبی جاندے نے جبریل آیا ہے اللہ دا قرآن لے کے آیا ہے کتاباں جھوٹیاں ہو سکدیاں نے میرے نبی دی ذات جھوٹی نہیں ہو سکدی میں قربان جاواں میرے نبی پاک دی اس گل وچ بھی سرکار دی نعت سرکار فرما رہے نے خدیجہ مینوں ڈر وے پتہ کادا کہ اللہ نے میرے کندھیاں تے نبوت والی بھاری ذمہ داری رکھ دیتی ہے کدھرے میرے کولو کوئی کمی نہ رہ جاوے اے ڈیوٹی دے دیا یا پھر میرے نبی نے فرمایا اے خدیجہ جدو میں قریش دے سامنے اے اعلان کرنا ہے کہ میں اللہ دا نبی بن کے آیا میرے کل جبریل وحی لے کے آیا ہے انہوں نے مینوں مجنون کہنا جیسا کہ پچھلے نبیاں نو دیوانہ کہہ دے رہے اے خدیجہ مینوں ڈارے مینوں قریشی شہید کر دیں گے ایسی ٹینشن میں اللہ دا پیغام سناواں گا مینوں شہید کر دیں گے صدقے جاواں اگوں قبلہ بیویاں ہون تے پھر ایہو جیاں جڑیاں اوکھے سوکھے ویلیاں چ بندیاں نو اے نہ کہن ویکھیا پھر میں تانوں روک دی سنا ہن ٹھنڈ پے گئی جے چنگے رہ گئے اوے او بیویاں چنگیاں نہیں ہوندیاں جڑیاں مرداں دا نقصان سن کے خوش ہوندیاں نے اگوں ڈانٹدیاں ڈپدیاں نے تے رضا دا اظہار کردیاں نے چنگیاں بیویاں قبلہ او ہوندیاں نے جڑیاں دکھاں سکھاں وچ اپنے خاونداں دا ہاتھ پھڑ گئے نال رہندیاں نے اماں خدیجہ میں تہاڈی عظمت تو صدقے جاواں وفا دی حد کر دیتی میرے آقا دا ہاتھ پھڑ کے چومیا کہندیاں نے کلا واللہ ما یخزیک اللہ ابدا آقا جی ہرگز نہیں مینوں اللہ دی قسم یقین ہے اللہ تانوں کدی بھی ضائع تے شرمندہ نہیں ہون دے گا اللہ تانوں شرمندہ نہیں ہون دے گا ایک پاسے بی بی خدیجہ دا عقیدہ رکھ اس دور دے مولویاں دا دوسرے پاسے عقیدہ رکھ اما خدیجہ کی کہندیاں نے اللہ تانوں کدی شرمندہ نہیں ہون دے گا یا پھر بعض نسخہ جات وچ لکھی ہوئی ہے حضرت خدیجہ کہنے لگیاں واللہ ما یحزنک اللہ ابدا اللہ تانوں کدی رنجور تے غمگین نہیں ہون دے گا اگے حضرت خدیجہ نے میرے آقا دیاں 5 نعتاں پڑھیاں قبلہ توجہ میں صدقے جاواں تہاڈے حسن سماعت تو 5 نعتاں کہندیاں نے انک لتصل الرحم اے پیارے مصطفیٰ اللہ تانوں غم نہیں دے گا کیونکہ تسی رشتہ داریاں توڑ دے نہیں جوڑ دے ہو
اگر ممکن ہو سکے تو سبحان اللہ کہہ لو انکا لتاسل الرحم تسی رشتہ داریاں نبھانا جان دے ہو تسی اپنے رشتیاں نو نبھانا جان دے ہو دوسرا وصف اما خدیجہ کہندیاں نے تحمل الکل حضور تسی درماندگی دے بے بسی مجبوری دے مارے ہوئے لوکاں دا پار وڈان دے ہو تقسیب المعدوم آقا جی دنیا دا ہر بندہ اپنے تے اپنی بیوی بچیاں واسطے کماندا ہے تسی اپنے ہتھاں دی کمائی یتیمہ مسکینہ غریبہ تے لٹا دیندے ہو وتقری الضیف تسی مہماناں دی آؤ بھگت کر دے ہو خدمت کر دے ہو تے پنجویں صفت تہاڈی تعین علی نوائب الحق آقا جی حق دے رستے تے آن والیاں مصیبتاں دے شکار ہون والے لوکاں دی امداد کر دے ہو اما خدیجہ الکبریٰ نے سرکار دیاں نعتاں پڑھیاں پھر جلدی نل سوچنا شروع کیتا کہندیاں نے میں تانوں ورقہ بن نوفل کو لے کے جانا ہے ایک روایت دے وے کہ سرکار نو ورقہ بن نوفل راہب کو آپ لے کے گئیاں دوجی روایت دے وے کہ جناب ابو بکر صدیق نو بھیجیا فرمایا اے عتیق اپنے یار نو لے کے جا ورقہ بن نوفل کو او صدقے جاواں اوکھیاں سوکھیاں ویلیاں وچ یاری یاراں دے نال ٹردے نے نا نہیں بندے بولے نہیں یار سبحان اللہ حضرت ابو بکر صدیق ورقہ بن نوفل دے کل حضور نو لے کے گئے اے حضرت خدیجہ دے چچا دا بیٹا سی ورقہ بن نوفل بن اسد بن عبدالعزا دا پورا نام سی اے پہلے یہودی سی پھر عیسائیت اختیار کر لئی حضرت عیسیٰ علیہ السلام دی کتاب انجیل امام بخاری علیہ الرحمہ نقل کر دینے فیکتب من الانجیل بالعبرانیت ما شاء اللہ ان یکتبا اللہ نے جتنی توفیق دیتی سی انہیں انجیل شریف دی کتابت بھی کی تھی اور اس عبرانی زبان وچ انہیں ٹالیا عبرانی زبان دے وچ کتابت کی تھی انجیل شریف دی اور حضرت عیسیٰ علیہ السلام دی نبوت ایمان بیان دا حضرت گرامی اے عیسائی راہب سی اے دے کل جدوں حضرت ابو بکر نبی پاک نو نال لے کے گئے یہ تھے بخاری شریف وچ بھی کچھ جملے موجود ہیں مگر مصنف ابن ابی شیبہ میں صدقے جامع دار التاج بیروت تو چھپی ہوئی کل جلدہ 7 جلد نمبر 7 صفحہ نمبر 330 تو پڑھن لگا وقت میرا مکی جا رہا کچھ جج دریا بند کرنا کی ہندہ ہے تسی سمجھ جاؤ گے ورقہ بن نوفل اکھاں تو انہ ہو چکیا سی نبینہ ہو چکیا سی صدقے جامع قد آمی یکانا شیخن کبیرن بوڑا آدمی سی میں صدقے جامع نبی پاک نو مخاطب کر کے کہنے لگا اے میرے بھائی دے بیٹے اے عبداللہ دے چاند دسو پڑھنل کی معاملہ what is the matter حضور نے فرمایا اس طرح میرے کل فرشتہ آیا انہیں آتے میں اقرا بسم ربک الذی خلق اے آیتاں پیش کی تھیاں جدوں اتنی گل سنی نا ورقہ بن نوفل اٹھ کے اچھل کے بہ گیا نعرہ مار کے کہندا ہے ابشر ابشر ثم ابشر ثم ابشر کہنے لگا مبارک ہوئے تانوں پھر مبارک ہوئے ھذا الناموس الذی نزل اللہ علی موسیٰ اے جڑا تواڈے کول آیا ہے اے وہی ناموس فرشتہ ہے جڑا حضرت موسیٰ کول آندا رہیا ہے جنہوں حضرت موسیٰ تے اللہ پاک نے نازل کیتا سی ناموس اور جاسوس اے دو میں اپوزٹ ورڈز جے ناموس کہندے نے صاحب و سر الخیر اچھائی دے معاملات وچ رازدان بننے والا اور جاسوس کہندے نے صاحب و سر الشر برائی دے الٹے کماں وچ رازدان بننے والا جاسوس کہلاندا ہے اچھائی دے میٹرز وچ اچھائی دے کماں وچ اور اچھائی والے معاملات وچ رازدان تے رازدار صاحب راز بننے والا بندہ ناموس کہلاندا ہے اے پچھلیاں کتاباں چ نام لکھیا ہویا سی حضرت جبریل دا نعرہ مار کے کہندا ہے اے ناموس ہے جڑا حضرت موسیٰ کول آندا رہیا ہے تانوں مبارک ہوے سرکار دے چہرے تے مسکراہٹ رقص کر گئی فرمایا قاضی مبارک دیندے پئے او جناب ورقہ بن نوفل اگوں ہس کے کہندا ہے پتہ قاضی مبارک فإنی اشہد انک الرسول الذی بشر به عیسیٰ برسول یأتی من بعد اسمہ احمد کیونکہ میں گواہی دینا تسی اللہ دے ہوئی پیارے رسول جدے بارے وچ بشارات گڈ نیوز خوشخبری حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی قوم نو دیتے سے کہ میرے تو بعد ایک رسول آئے گا جدا نام احمد ہوئے گا سرکار وال ویکھ کے تے ہاتھ پکڑ کے قریب بٹھا کے کہنے اشہد انکا انت احمد اور میں اللہ دی قسم کھا کے گواہی دینا احمد تسی ہو
واشہد انک محمد میں گواہی دینا وا اشہد انک انت محمد میں گواہی دینا بے شک محمد تسی ہو آسمانہ زمینہ وچ جنہ دے زمزمے تے جنہ دیاں نعتاں دیاں صداواں پیاں گونج دیاں نے اور جنہ دے گلگلے تے چرچے چہار دانگ عالم وچ نے او محمد تسی ہو اشہد انک رسول اللہ میں گواہی دینا اللہ دے رسول بن کے تسی آئے ہو صدقے جاواں اگے جڑی ورقہ بن نوفل نے گل کیتی میں صدقے جاواں ورقہ بن نوفل دے پیراں تھلے آن والی مٹی نو اپنی اکھ دا سرما بناوا نعرہ مار کے کہن لگا سرکار اے آمینہ عبداللہ دے چاند ایک دہاڑا او آئے گا جدو مکے دے لوگ تانو مکے وچوں نکال دیں گے اور پھر توانو اللہ پاک جہاد دا حکم دے گا میری جوانی ٹل گئی میریاں اکھاں نہیں رہیاں پھر بھی میں اللہ نو گواہ بنا کے توڑے نل وعدہ کرنا وا جدو جہاد دا حکم آیا لَأُقَاتِلَنَّ مَعَكَ میں ہاتھ چ تلوار تے نیزہ تے تیر کمان لے کے میں توڑے دشمنان نال توڑی فوج دا فوجی بن کے توڑے لشکر دا سپاہی بن کے لڑاں گا سونے منو قسم تینو بھیجن والے سونے رب دی عزت و جلالت دی کہ میں تیرے نال ڈل کے تیرے دشمناں نال جہاد کراں گا یا انہاں نو ناکوں چنے چباواں گا یا انہاں دے ہتھوں شہید ہو کے تیرے قدماں تو قربان ہو جاواں گا ایک روایت بھی چاہتا ہے کہ اے بندہ دیر تک زندہ رہا اور حضرت بلال حبشی رضی اللہ عنہ نے جدو کلمہ پڑھے آنا تے ورقہ بن نوفل اتھوں دی گزر دے سن اور بلال نو مار پہندی ویخ کے کہندے سن بلال شاباش جان جاندی تے چلی جائے احد دا نعرہ تیری زبان تو نہ جائے اور کہندے سن مکے والے ہو تسی مار دے تھک جاؤ گے مصطفیٰ دا یہ دیوانہ مار کھاندہ نہیں تھکے گا انہوں ٹینشن والی تے گالی کوئی نہیں جدوں جان لبان تے آ گئی اللہ دی رحمت دے سائے یہ تے منڈلان گے اور انہوں جنت اچھ پچھان گے لیکن حضرت امہ عائشہ صدیقہ فرما دیا نے صحیح بخاری دی روایت جلد ہی اے ورقہ بن نوفل راہب 21 وفات پا گیا اور مصنف ابن ابی شیبہ جلد نمبر 7 صفحہ نمبر 330 ہوتے لکھے ہوئے حضور نے فرمایا رأیت القصہ فی الجنت علیہ ثیاب خضر حضور فرماندے نے میں اپنی آنکھ دینا لویکھے آئے وہ ہوئی راہب جن نے میری نبوت دیا شہادتاں دیتیاں سن وہ جنت وچ سبز رنگ دا لباس پا کے ٹہل رہے آجے صدقے جامع اس طرح میرے آقا علیہ السلام نے ابتدائی نبوت دے زمانے وچ نبوت دیاں خوشخبریاں خالق نے بھی دیتیاں تے مخلوق نے بھی دیتیاں تے غار ہرا وچ آن والی روشنی پھر دنیا چ پھیلنی شروع ہو گئی تے میں لکھ کے لے کے آیا دنیا دے ہنیرے مقامن لئی ویکھو غارے ہرا وچوں نور آ گیا آباد رہو دنیا دے ہنیرے مقامن لئی ویکھو غارے ہرا تسی بھی کہہ لو ویکھو غارے ہرا وچوں نور آ گیا اے دنیا دے ہنیرے مقامن لئی ویکھو غارے ہرا دنیا دے ہنیرے مقامن لئی ویکھو غارے ہرا وچوں نور آ گیا اے روشنی ان پڑھانو ملے علم دی روشنی ان پڑھانو ملے علم دی بے قرارانو نال سرورا روشنی
ان پڑھانو ملے علم دی بے قرارانو نالے سرور آ گیا ہے. تسی بھی کہہ لو نا ایک باری چوم کے اگلے شعر پڑھیے پھر. ہاں روشنی ان پڑھانو ملے علم دی بے قرارانو نالے شروع اگر یہ قبلہ حیاتی ہوئے تے جنہیں باطل دیا کے مٹانی لکیر جنہوں رب نے بنایا بشیر و نذیر جنہیں آکے مٹانی جنہیں باطل دیا کے مٹانی لکیر لکیر تو مراد سرحد بھی ہوندے سیما حد جنہیں باطل دیا کے مٹانی لکیر جنہوں رب نے بنایا بشیر و نذیر. اختر صاحب جڑا بندہ اس مصرے تے بھی نہ بولے انہیں زندگی چ کدی کسے عالم نو خطیب نو داد نہیں دیتی ہونی بندہ کنجوس تے بخیل ہوئے گا. ہاں جنہیں باطل دیا کے مٹائی لکیر وہ جنوں رب نے بنایا بشیر و نذیر. تاج ختم نبوت دا پاک ظہیر جن نے آنا سی ایک دن ضرور تاج ختم آباد رہیے قبلہ ناراض نہ ہوئے حیاتی ہوئے تھوڑی تاج ختم نبوت دبا کے ظہیر انہیں آنا سی ایک دن ضرور آ گیا. اتھے ضرور دیا کہ قومہ جڑے بندے پوئٹری نو سمجھ دینے جڑے بندے آپ شاعر نے یا شاعری دے جڑے رموز اور شاعری دے جڑے اونچ نیچ اور فن تو واقف نے قبلہ انہوں نے سمجھانے واسطے کہہ رہی ہیں اتھے ضرور دیا کہ قومہ لگے گا تے ردیف کافیت غور کرے ہو. تاج ختم نبوت دبا کے ظہیر انہیں آنا سی ایک دن ضرور آ گیا. صدقے جامع میرے دوستو غار ہرا دا دلچسپ انٹرسٹنگ قصہ تسی سماعت کر لیا. وقت میرا مک گیا آخری حدیث مبارکہ پڑھن لگا تے دسن لگا. میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے غار ہرا نو کوہ ہرا نو بلایا نہیں. میرے نبی دے تے وفا دا صلہ دین واسطے جاندے ہوندے سن. فار ایگزامپل ایک حدیث میں شامل خطاب کرانگا تے اجازت لے لواں گا. صحیح مسلم شریف کتاب الفضائل وچوں پڑھن لگا. ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم ان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کان علی جبل ہراء فتحرک فقال اسکن ہراء فما علیک الا نبی او صدیق او شہید وعلیہ النبی وابو بکر وعمر وعثمان وعلی وطلحة والزبیر وسعد بن ابی وقاص کما نبیان دے سردار نے ایک دہاڑے اپنے 7 صحابہ نو نال لیا. جناب ابو بکر صدیق جناب عمر فاروق جناب عثمان ذوالنورین جناب مولا علی شیر خدا جناب حضرت طلحہ جناب حضرت زبیر جناب سعد بن ابی وقاص 7 غلام ایک نبیان دا امام. کوئی نہیں بولے بندے کوئی نہیں بولے اجے بھی نمبردار بن کے بیٹھے ہو تسی یار چودھری بن کے نہیں حضور دے کمی بن کے کہو سبحان اللہ. ہاں 7 غلام ایک نبیان دا امام. صدقے جاواں 8 ہستیاں. میرے نبی نے فرمایا چلو چلیے کوہ ہرا اتے. قبلہ میں سائن آف انٹیروگیشن لگا کے محبت بھرا سوال پیش کرنا چاہنا. میرے نبی اس پہاڑ سے کیوں جاندے سل کیونکہ قدیے نے میرے نبی لو آوازہ ماریاں سے. صدقے جاواں میرے نبی دیاں وفاواں دا بدلہ موڑن واسطے یا پھر منو کہن دیو اے اج بھی اڈیک وچ سی سونیاں کدوں آویں گا. سونیاں تیرے سجدیاں دیاں امانتاں سینے وچ نے میرے سونیاں کدوں
آویں گا کدوں اپنے قدماں دے بوسے لین دی سعادت عطا فرماویں گا ہجے بھی نہیں سمجھے تے چنگ والے تاجدار دی زبان وچ سمجھ لو پہاڑ زبان حال نال انج کہندا ہوے گا کہ میں کچھ میرا دل بر سونا تے میں کی کن اس نو پاوائے ویڑے میرے او بڑدا نہیں اتے لکھ وسیلے پاوائے بات رہی ہے قبلہ نام سونی اتنا گن پلے تے میں کی کر اس نو بھاوا ہوئیو فکری میں نو رہندی واہ بنا ویکھیانا مر جاوا آباد رہیے وقت میرا ہوتی ہو گیا یا ناراض نہ ہو 2 منٹ دے دیو بس سرکار کائنات جدوں پہنچے نا اپنے 7 صحابیاں نو نال لے کے جدوں کوہ ہرا دیاں چٹاناں دے اتے آمنہ دے لال دے قدم لگے نا مسلم شریف دس دیئے فتح الراکا فتح الراکا فتح الراکا دل تے ہاتھ رکھیو یار پہاڑ ہلن لگ پیا پہاڑ ہلن لگ پیا بابا جی توڑے ہتھوں دی خیر پہاڑ ہلن لگ پیا دانا سہیر شاہ نو کہن دے پہاڑ ہل نہیں رہا آمنہ دلال او ماہی دی آمد تے جشن منا رہا حضور دے قدمہ دے بوسے لین دے خوشی وچ اور رقصاں وجداں مہوے جشنے نبیاں دے سردار دی آمد تے جدوں پہاڑ ہلیا جدوں کپ کپ آیا میرے نبی مسکرا کے فرمان لگے اسکن ہرا اے پہاڑ ہرا رک جا تیرے تے کیڑا کوئی غیر سارے اپنے نے فما علیک الا نبی او صدیق او شہید فرمایا تیرے تے ایک نبی ہے ایک صدیق ہے باقی شہید نے نبی کون سرور کائنات صدیق کون جناب ابو بکر اور شہید کون باقی دے 6 صحابہ نو حضور نے پیش گوئی کر کے دس دیتا ہے شہید نے توڑا عقیدہ تو مبارک لیکن میں نے ایک چھوٹی جی گل دس جائے جانے اے شہید جڑے 6 صحابہ نے اس وقت شہید ہو چکے سن پھر آمنہ دلال نو تے کل دا پتہ ہی نہیں کی ہونا لائے مصطفیٰ نو تے کانت پیچھے دا نہیں پتا کی ہونا لائے نعوذ باللہ سرکار نے انہوں دی شہادت دی پیش گوئی کی تھی 6 صحابہ نے اپنے اپنے مقامات شہادت تے اور اپنے اپنے اوقات شہادت وچ شہید ہونا ہے جامع شہادت نوش کرنے پر آقا لجپال آمنہ دلال نے 6 نو بشارت دے دیتی حضرات تقریر میری مک گئی غار ہرا اور جبل ہرا میرے نبی دیاں دتیاں ہوئیاں خبران دا امین میرے آقا دے علم دا امین کیونکہ حضور نے جملے دی ایتھے تاں ارشاد فرمائے نا شہادت دی خبر تاں دیتی کیونکہ ایتھے ہی جبریل نے آکے کیا سی نا اقرأ بسم ربک الذی خلق تے ایتھے ہی جدو اقرأ کیا تے حضور نے فرمایا سی نا ما انا بقاری ان حضور دس رہے نے ہرا اے نہ سمجھی کہ میں کچھ نہیں جاندہ ویکھ لے جے میں انہاں 6 نو شہادت دیاں خوشخبریاں دے سکنا آپ پہ سمجھ لے اللہ نے میں نو کتنا علم دے کے بھیجے ہے وہ تھے اظہار اگر کیتا ما انا بقاری انتیو بھی اللہ دے حکم نہ لاکھیا سی صدقے جامع ایک غار ہرا یہ سونی مقدس تھا میرے آقا پاک علیہ السلام دے سجدیاں دی امانت جدے سینے وچے سرور کائنات تھے جا کے اللہ کر دے رہے محو عبادت خدا رہے اللہ پاک سمیت کوہ ہرا اور غار ہرا دے جتنیاں مقدس تھامانے اللہ سب دیاں سانو زیارتاں بار بار عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین